آگے آوے ادھر سیدہ آمینہ انتظار کر رہی نے عبداللہ واپس آئے گا ادھر عبداللہ اللہ نو پیارے ہو گئے نے کافلے والے نے یسرب دی اندر عبداللہ نو دفن کر دیتا وے اپنا کافلہ آگے تھوڑے آؤ چل دے آؤ جدو مکہ مکرمہ دے قریب پہنچے نے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ جتنے پیغمبر خدا نے اپائی 1,00,000 تے کئی ہزاراں جو آئی وکھو وک سبنو فضائل عطائی ود ود کے ایک دو جتوں رتبے پائے جتنے مراتب سن کل نبیاں اندر جتنے مراتب سن کل نبیاں اندر اے سارے ہی پائے نے مدنی پیغمبر جویں سب تو پہلا آدم نو بنایا ایویں سب تو آخر محمد ہے آیا جویں قوم نو نے نبی نو ستایا ایویں ہادی رتبہ طیف اندر پایا جویں بائیں یوسف نو وطنوں سے کٹیا ایویں سونے آقا نے مکے نو چھڑیا پہاڑا تے دیدار موسیٰ نے پایا پہاڑا تے دیدار موسیٰ نے پایا محمد نو مولا فلک تے بلایا پہاڑا تے دیدار موسیٰ نے پایا محمد نو مولا فلک تے بلایا عیسیٰ وانگ جسنو میں چاہت لایا سارا روگ ظاہر باطن دا مکایا سلیمان دی فوج جنہ دہائی سلیمان دی فوج جنہ دہائی محمد نو بھیجے فرشتے الہی روایت کرندہ ہے جابر سہارا میں ایک رات ڈیٹھا محمد پیارا چنو 14ویں سیت کوئی ستارہ میں دوانو ویکھا دوبارہ خدا دی قسم چند مدم دسی آیا محمد دا چہرہ سونا نظری آیا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی بہدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہوٹ میرے دوستو بھائیو بزرگو اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالی سڑانا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت دینا معاف فرمائے برادر مکرم حضرت مولانا عبدالقیوم سلفی صاحب دیگر معزز علماء کرام قراء کرام حفاظ کرام اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوشاں کافشاں اپنی بارگاہ اندر قبول فرمائے انشاءاللہ میرے بعد میری جماعت دے مایہ ناز خطیب بلبل قرآن وادی شریف بیان خطیب اسلام شیر رابی حضرت مولانا قاری محمد بن ابی نابس صاحب انشاءاللہ جامدار شامدار اور مدلل خطاب فرمانی میری دلی دعا ہے اللہ تعالیٰ قاری صاحب دے علم اندر عمر اندر عمل اندر برکت فرمائے توجہ کرنا غور کرنا نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے آن تو قبل
مکہ مکرمہ دے اندر سارے عرب دے اندروں سب تو زیادہ فضیلت اور مقام پان والا قریش خاندان ہے، اور قریش قبیلے دے اندر دو بھائی نے، ایک دا کام میں حاجیاں دی خدمت کرنا، حاجیاں نو ستو پلانا، حاجیاں دیاں سواریاں دا خیال کرنا، ای دا نام ہے عمر، اور دوسرے دا کام ہے اپنی فیملی دے معاملات نو نبیڑنا، پرے پنچایت دیاں گلا کرنیاں، ای دا نام ہے مطلب۔ ای جڑا عمر ہے نا، ایک بار انج ہویا مکے جو دو لوگ آئے حج کرنے واسطے تے کھان پین دا سامان ختم ہو گیا، ای گیا شام اندر ادھرو روٹیاں لے کے آیا، مکہ مکرمہ دے اندر سالن تیار ہویا، وہ روٹیاں سالن اندر سٹیاں ٹکڑے کر کے اس سرید کھانا بڑھا کے حاجیاں نو کھلایا، تو او دے بعد نام پاک گیا ہاشم، یعنی شوربے وچ روٹیاں پگو کے حاجیاں نو کھلان والا۔ لوگ کہنے لگے ہاشم، یہ ہاشم شام تجارت دی غرض نال گیا، یسرب اندر نے شادی کی تھی، تے جدو اگے چلا گیا شام اندر بیمار ہویا، بیماری بڑھ دیاں جدو فوت ہون لگا، ادو کافلے والیاں نو آکھیا تسی مکے جانا ہے، جدو میرے بھائی مطلب نو آکھیا جے یسرب اندر میں شادی کی تھی، اس عورت نے اللہ نے فضل کیتا ہے، بیٹی ہوئے یا بیٹا ہوئے اس بچے نو لے کے مکے آ جائے۔ جدو ایک پیغام مطلب نو پہنچیا، وہ پہنچیا یسرب اندر، جڑا بچہ پیدا ہویا سی ایدہ نام ماں نے رکھے شیبہ، اس وجہ تو شیبہ رکھیا، ایک پدیشی دے سر دے بال سفید سن، شیبہ سفید بالا والا، انہوں لے کے آئے مکے، کسی نے پوچھیا کون ہے؟ دسن والیاں نے آکھیا اے عبد المطلب ہے، یعنی مطلب دے نال آن والا، او دا پتیجا، او دا مہمان۔ کچھ سالہ دے بعد مطلب بھی فوت ہو گیا، اپنے چاچے دی جائیداد اور اپنے باپ دی جائیداد دا مالک عبد المطلب بن گیا۔ وقت گزردیاں شادی دے بعد چاہے زمزم نو تلاش کرنے لگ گیا، تے زمزم دا کنواں نہیں ملیا۔ ایک رات رب نال گلاں کیتیاں، یا اللہ دو کام ہو جان، زمزم دا کنواں مل جائے اور میرے گھر وچ 10 پتر ہون، 10 دے 10 جوان ہو جان، میں ایک بیٹا حرم وچ لے آ کے تیرے نام تے ذبح کر دیاں گا۔ ایک بیٹا حرم وچ لے آ کے تیرے نام تے، اچھی بولو تیرے نام تے، میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ، دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ عبد المطلب نے منت منی ہے کائنات دے ربا زمزم دا کنواں بھی مل جاوے، میرے گھر اندر 10 پتر بھی پیدا ہو جاون، ایک بیٹا حرم پاک اندر لے آ کے تیرے نام تے ذبح کر دیاں گا۔ وقت گزر دیاں ایک رات عبد المطلب ستا وے، خواب اندر اللہ تعالیٰ نے زمزم دا کنواں وکھا دیتا، صبح ہوئی ہے خدائی کرنا شروع کر دیتی ہے، خدائی کر دیاں زمزم دا کنواں مل گیا۔ جنہ لوگوں نے کنواں بند کیتا سی انہاں زمزم کنویں دے اندر سونا بھی سٹیا، چاندی دیاں تلواراں بھی سٹیاں سن۔ عبد المطلب نو سونا بھی ملیا، چاندی بھی مل گئی ہے، مگر انہیں سونے دے نال بیت اللہ دا دروازہ مزین کر دیتا وے، جڑی چاندی ملی ہے یہ بھی بیت اللہ دیاں سیڈاں تے دروازے دیاں سیڈاں تے لگا کے دروازے دی خوبصورتی اندر اور اضافہ کر دیتا۔ ایک رتی بھی سونا یا چاندی اپنے کار اندر لے کے نہیں گیا۔ پھر وقت گزر دیاں وہ ویلا بھی آیا، اللہ نے 10 بیٹے عطا فرمائے نے عبد المطلب دے کار اندر، پھر 10 دے 10 جوان ہو گئے۔ جدو 10 پتر جوان ہو گئے نے 10 بیٹیاں نو بلایا، پتروں میں اللہ دے نال وعدہ کیتا سی میرے پتر جوان ہو جاون 10، میں ایک بیٹا لے آ کے حرم پاک اندر اللہ دے نام تے ذبح کر دیاں گا۔ میرے پتروں تو سونا تواڈے اندروں ذبح ہون لئی کون تیار ہے؟ توجہ کرنا، غور کرنا۔ ساریاں بیٹیاں نے آکھیا بابا انج کیتا جائے، کنواں سٹیا جائے، کنواں جدے نام نکلے گا انکار نہیں کر سکے گا۔ کنواں سٹیا گیا، پہلی مرتبہ کنواں سٹیا عبداللہ دے نام نکلیا، دوسری مرتبہ کنواں سٹیا عبداللہ دے نام نکلیا، تیسری مرتبہ کنواں سٹیا عبداللہ دے نام نکلیا۔ پوچھے عبداللہ 10 تیرا کی جواب ہے؟ آکھے ابا جی جویں تسی راضی اوویں میں راضی۔ پاویں دور جاہلیہ سی لیکن اودو بھی اولاد ماں باپ دی تابعدار سی۔ ہن اسلام قرآن دین آ گیا لیکن آج کل لوگ ماپیاں نو تھکے مار کے کروبار کر دینے۔ دعا کرو اللہ ماں باپ دی قدر کرنے والا بڑھائے، سارے کہہ دیو آمین۔
میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پرانے توجہ کرنا عبداللہ نے آنکھیں ابا جی جویں تسی راضی اوویں میں راضی دن رکھیا گیا فلا دن عبداللہ نو ذبح کیتا جائے گا مکہ مکرمہ دن اور خبر پہنچیے ارد گرد خبر پہنچیے لوگ اس دن جمع ہو گئے خیر ہوئے اج باپ نے اپنے پتر دی گردن تے چھری چلانی ہے جدو عبداللہ نو بیت اللہ دا لے کے آئے نے ذبح کرنے واسطے عبداللہ دینان کے آ گئے نے عرض کر دینے اے عبدالمطلب اسی اپنے دوترے نو ذبح نہیں ہون دینا اسی اپنے دوترے نو ذبح نہیں ہون دینا کوئی اور راستہ نکالے آ جاوے توجہ کرنا غور کرنا مکہ مکرمہ دے اندر ایک عورت ہے یہ دیکھ لو پوچھیا گیا کی کیتا جائے انہیں آکھیا انج کرو نا ایک طرف 10 اٹھ کھڑے کر دیتے جاوے ایک طرف عبداللہ نو کھڑا کر دیتا جاوے کونا سٹیا جائے اگر کونا عبداللہ دے نامے نکلے ادھر بھی اٹھ کھڑے کر دیتے جاوے پھر بھی کونا عبداللہ دے نامے نکلے ادھر 30 اٹھ کھڑے کر دیتے جاوے ایویں کیتا گیا ادھر 50 اٹھ کھڑے کر دیتے گئے نے کونا سٹیا گیا کونا عبداللہ دے نامے نکلے ادھر 70 اٹھ کھڑے کر دیتے گئے نے کونا پھر بھی عبداللہ دے نامے نکلے ادھر 90 اٹھ کھڑے کر دیتے گئے نے کونا پھر بھی عبداللہ دے نامے نکلے ادھر 100 اٹھ برابر ہو گئے کونا سٹیا گیا کونا پھر اٹھا دے نامے نکلے جدو کونا اٹھا دے نامے نکلے آوے خوشیاں آ گئیاں بہار آ گئی ہے پتر دی جان بچ گئی 100 اٹھ بیٹے دے برابر کی اوقات رکھ دینے کی حیثیت رکھ دینے ایک بیٹے دی جان بچ جائے اے اسیاں نہ اگر کتے بیٹے دے پریشانی آ جاوے اسیاں کنیاں ساری جائیداد جاندی ہے تے چلی جاوے مربے وکدے نے وک جاون زمیناں جاندیاں نے چلیاں جاون پر ساڈے پتر نو کچھ نہ ہووے ساڈے بیٹے دے کوئی پریشانیاں نہ آون عبدالمطلب بھی راضی ہے نانکے بھی راضی دادکے بھی راضی نے اج عبداللہ دی جان بچ گئی ہے ایکو کام کرو عبداللہ دی جان 100 اٹھ ذبح کر دیتے تے پہلے بھی عبداللہ دا بڑا مقام سی لیکن جدو 100 اٹھ قربان کر دیتے او دے بعد عبداللہ دی عزت وچ خاندان اندر اور اضافہ ہو گیا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا چاند سالاں دے بعد عبداللہ دا رشتہ ہون لگ گیا وے کوئی آخدے میں عبداللہ نو رشتہ دیاں گا کوئی آخدے میں عبداللہ نو رشتہ دیاں گا الغرض گل چل دیاں وہاب دے گھر اندر بیٹھی ہے اس بیٹی دا نام آمینہ وے عبدالمطلب نے تکیا جویں میرا عبداللہ غیرتاں والا ایویں آمینہ بھی غیرتاں والی جویں میرا عبداللہ حیا والا ایویں آمینہ بھی حیا والی جویں میرا عبداللہ شرما والا ایویں آمینہ بھی شرما والی جویں عبداللہ حسب تے نسب دا آلہ وے ایویں آمینہ بھی حسب تے نسب دی آلہ وے آمینہ دا رشتہ منگے عبداللہ واسطے وہاب نے آکھیا جی عبدالمطلب ہے میں حاضرہ رشتہ دین واسطے جدو رشتہ ہو گیا آمینہ دا عبداللہ دے نال شادی دا وقت آیا وے بہت سارے لوگاں نو جمع کیتا گیا بہت بڑا فنکشن کیتا گیا وے بہت زیادہ گوشت تقسیم کیتا گیا شادی دے چند مہینیاں دے بعد عبدالمطلب نے اپنے بیٹے نو بلایا وے آکھیا اے عبداللہ ہن تیری شادی ہو گئی ہے ہن تو اپنے گھر والا ہو گیا وے اے قافلہ شام ول جان لگا وے سامان تجارت لے کے عبداللہ تو بھی سامان تجارت لے جا شام اندر سامان فروخت کر کے جدو واپس آویں یثرب دے مقام تے یثرب دے اندر کھجورا لے لوی اے کھجورا مکہ مکرمہ دے اندر فروخت کران گے تیرے جان دا بھی فائدہ ہو جائے گا تیرے واپس آندہ بھی فائدہ ہو جائے گا عبداللہ تیار ہو گیا وے قافلہ چل پیا مکے والے آدھا اے مکی قافلہ چل دیاں شام اندر پہنچے نے مال فروخت کیتا وے اللہ نے عبداللہ نو بڑیاں کامیابیاں تا کی دیاں نے اللہ نے بڑا منافع تا کیتا وے جدو قافلہ واپس آن لگا آندیاں جدو یثرب اندر پہنچے نے عبداللہ نے آکھیا قافلے والے ہو اس مقام تے ٹھہر جاؤ نا اسی یثرب دے اندر کھجورا لاواں گے یثرب دیاں کھجورا بڑیاں مشہور نے بڑیاں بہترین کھجورا نے یہ کھجورا مکہ مکرمہ اندر فروخت کران گے ساڈے جناب شام جان دا بھی فائدہ ہو جائے گا ساڈے واپس آن دا بھی فائدہ ہو جائے گا ادھر عبداللہ یثرب اندر ٹھہرے آوے ادھر سیدہ آمینہ نو خبر ہو گئی ہے اللہ تعالیٰ نے میرے گاں فضل فرما دیتا وے اللہ تعالیٰ نے میرے گاں کرم فرما دیتا وے سیدہ آمینہ انتظار پیاں کر دیاں نے کیڑا ویلا ہووے تے عبداللہ واپس آوے عبداللہ
واپس آئے گا میں عبداللہ نو مبارکہ دیاں گی اے عبداللہ مبارک ہووے اللہ نے تینوں باپ بنا دیتا وے عبداللہ مبارک ہووے اللہ نے تیرے کارتے فضل فرما دیتا وے جدو میں عبداللہ نو مبارکہ دیاں گی عبداللہ کی ڈا راضی ہوئے گا عبداللہ کی ڈا خوش ہوئے گا ادھر سیدہ آمین انتظار پیاں کر دیاں نے مرضیاں سونے مالک دیاں عبداللہ یسر بندری وفات پا گیا وے عبداللہ یسر بندری اللہ نو پیارا ہو گیا وے ادھر سیدہ آمین انتظار کر رہیاں نے عبداللہ واپس آئے گا ادھر عبداللہ اللہ نو پیارے ہو گئے نے کافلے والے نے یسرف دی اندر عبداللہ نو دفن کر دیتا وے اپنا کافلہ آگے تھوڑے آؤ چل دے آؤ جدو مکہ مکرمہ دے قریب پہنچے نے ایک منادی کرنے والے نے آواز ماریے آکھیا مکے والے ہو او جڑا کافلہ شام گیا سی او جڑا کافلہ شام گیا سی ان قریب مکہ مکرمہ اندر داخل ہونے والا وے جدو پتہ چل گیا مکے والے آنو کسی تاجر دا پائی باغر آیا کسی تاجر دا بیٹا باغر آیا کسی تاجر دا باپ باغر آیا ادھر سیدہ آمینہ نو خبر ہوئی ہے عبداللہ دا کافلہ واپس آ رہے آوے بی بی آمینہ تیار ہو گئی آنے سیدہ آمینہ نکلیاں اس مقام تے پہنچی آنے جدے کافلے نے آکے رکنا وے بی بی آمینہ شدت دنال انتظار کر رہی آنے کدو میرا عبداللہ آئے گا ایج میرا عبداللہ آئے گا میں عبداللہ نو آکھاں گی عبداللہ مبارک ہوئے عبداللہ مبارک ہوئے اللہ نے تیرو باپ بنا دیتا وے جدو میں عبداللہ نو مبارکاں دے آگی عبداللہ دے سفر دیاں تھکاوٹاں مک جان گیاں عبداللہ دیاں پریشانیاں دور ہو جان گیاں اے نوجوانوں جدو خبر ہوئے اللہ نے میرے گھر اندر فضل فرمایا وے باپ بھی بڑا راضی ہوندے ماں بھی بڑی راضی ہوندی ہے اے جے قافلہ قریب آیا وے سیدہ آمینہ کتے سجے تک دیاں نے کتے کھبے تک دیاں نے اس قافلے دے اندر ہر جان والا واپس آ گیا وے مگر اس قافلے اندر عبداللہ نظر نہیں آ رہے بی بی آمینہ پریشان نے اچانک ایک تاجر قریب آیا اج سواری دی مہار پکڑا دیتی ہے آکھیا نی آمینہ اے عبداللہ دی سواری ہے اے عبداللہ دا سمانی تجارت ہے سیدہ آمینہ فرما دیا نے خیر ہوئے جدو تسی گئے سو وہ تو میرا عبداللہ تو اڈے نال گیا سی اج واپس آئے ہو نا بلا دسو تے صحیح میرا سر تاج عبداللہ کی تھے وے میرا خامد کی تھے وے جواب مل یعنی آمینہ عبداللہ تے یسرف دی اندر ہی وفات پا گیا عبداللہ تے یسرف اندر ہی اللہ نو پیارا ہو گیا وے سیدہ آمینہ دے قدمہ تلو زمین نکل گئی ہے کوئی نوجوانوں جان دے ہو نا عورت دا خامد زندہ ہوئے عورت تختہ تے راج کریا کر دیئے عورت دا خامد فوت ہو جاوے عورت تے گلی دے ککھا توڑی ہو جایا کر دیئے پھر رب نے فضل فرمایا ہوئے پھر اللہ نے کرم فرمایا ہوئے تے سردہ سائی دنیا تو رخصت ہو جاوے اس عورت تے کی گدریا کر دیئے سیدہ آمینہ داروں کے تار روئی جا رہی آنے اج سواری پکڑی واپس آ گئی ہوں کار اندر داخل ہوئی آنے رو کے فرمائی جا رہی آنے اے عبداللہ ایک وار تے مکے آ جاندہ عبداللہ ایک وار تے مکے آ جاندہ عبداللہ تو مکے آندہ میں تنوں مبارکہ دن دی عبداللہ تو کڈا راضی ہوندہ عبداللہ تو کڈا خوش ہوندہ بعد مفسرین نے لکھے آوے ادھی رات دا ویلا ہونا بی بی آمینہ نے تڑف کے اٹھ کے بیٹھ جانا زاروں کے تار رون لگ جانا رو کے فرمایا کر دیا سن اے عبداللہ میں سارے عرب اندر نظر ماریے مینوں تیرے جیسا اعلیٰ اخلاق والا کوئی نظر ہی کوئی نہیں آیا میں سارے عرب اندر نظر ماریے مینوں تیرے جیسا چنگا مرد کوئی نظر ہی نہیں آیا اے عبداللہ میں تے اپنی زندگی گزار لواگی اوکھے دن گزارا یا سوکھے دن گزارا میں اپنے دن گزار لواگی چنگے دن ہوئے پھر بھی گزار لواگی مندے دن نہ جامن پھر بھی گزار لواگی پر اے جڑا مہمان دنیا تے آن والا ہے اے جڑا بچہ دنیا تے آن والا وے اس بچے نو اپنے سینے دے نال کون لگائے گا اس بچے دے متھے تے بوسا کون کرے گا اس بچے دے نال ناز نخرے کون کرے گا اس بچے دا خیال کون کرے گا اے سیدہ آمینہ رویا کر دیا سائے ایک رات آباد آمینہ نہ رویا کر فرمایا کیوں نہ روا میرا سر تاج اللہ نو پیارا ہو گیا وے اللہ نے میرے ہاں فضل فرمایا ہے اے بچہ دنیا تے آن والا ہے آواز یہ آمینہ اے بچہ کوئی عام بچہ نہیں ہے اے بچہ تے بڑی شان والا اے بچہ تے بڑے مقام والا آمینہ تیری گودی اندر جڑا بچہ آن والا ہے اے دا چرچا مشرق اندر
اندر بھی ہوئے گا، ایدہ چرچا مغرب اندر بھی ہوئے گا، ایدہ چرچا شمال اندر بھی ہوئے گا، ایدہ چرچا جنوب اندر بھی ہوئے گا۔ آمینہ غم نہ کر، پریشان نہ ہو، اے جڑا بچہ تیری گودی اندر آیا وے اتنی شان پائے گا، اتنا مقام پائے گا، جتوں تک خدا دی خدائی ہوئے گی اتوں تک مصطفیٰ دی مصطفائی ہوئے گی۔ صلی اللہ فرمایا پریشان نہ ہوئے، بڑی شان والا بچہ ہے۔ عبد المطلب نے خواب وچ ویکھیا جسم وچوں زنجیر نکلی ہے، اس زنجیر نے مشرق مغرب شمال جنوب نو اپنی لپیٹ اندر لے لیا ہے، تے کسے کو تعبیر کرائی، دسن والیاں نے آکھیا تیری نسل وچ او بچہ آن والا ہے جڑا محمد الرسول اللہ ہوئے گا۔ صلی اللہ اونچی بولو صلی اللہ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اجے میرے پیغمبر اس کائنات اندر تشریف نہیں لے آئے، نبی پاک دے آن تو پہلا میرے پیغمبر دے والد محترم عبداللہ اللہ نو پیارے ہو گئے نے۔ اے ساڈے ہاں انج ہوندا وے اگر کوئی بچہ دنیا تے آن والا ہووے اے دے آن تو پہلا اے دا باپ دنیا تو ٹر جائے، اسی آکھنے اے بچہ بڑا منحوس ہے، انہیں اپنے باپ دی جان ہی لے لئیے۔ یا کوئی بچہ پیدا ہوئے اے دی پیدائش دے چند منٹاں دے بعد چند گھنٹیاں دے بعد اے دی والدہ محترمہ اللہ نو پیاریاں ہو جامن، اسی اس بچے نو چکنا بھی گوارا نہیں کر دے، اس بچے دے متھے بوسا کرنا بھی گوارا نہیں کر دے۔ اسی آکھنے اے بچہ منحوس ہے جنہیں اپنی ماں دی جان لے لئیے، نا انج دا بچہ منحوس نہیں ہویا کر دا، ماں دنیا تو ٹر جائے باپ دنیا تو ٹر جاوے۔ اوہ منٹھار دیو نوجوانو اردا گرد تو آنے والے ہو معزز مہمانو، بھلا کس بچے دا دل کردہ ہے کہ میری ماں فوت ہو جاوے، بھلا کس بچے دا دل کردہ ہے کہ میرا باپ دنیا تو ٹر جاوے؟ کوئی بچہ نہیں چاہتا۔ اسی تے دعاواں کریا کرنی اللہ ماپیاں دا سایہ سلامت رہے، ماپیاں دیاں محبتاں سلامت رہے، کیونکہ ماں باپ دا نعم البدل اللہ نے کائنات وچ بنایا۔ جے کوئی بچہ فوت ہوئے تے باپ پہلے فوت ہو گیا، کوئی بچہ دنیا تے آیا تے دے آن تو پہلے ہی باپ فوت ہو گیا، ایسے بچے نو منحوس آکھنا، کیونکہ جگاں دے پیر جدو کائنات اندر آئے تو میرے پیغمبر دے آن تو پہلے ہی آپ دے والد محترم دنیا تو میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سیدہ آمینہ کچھ جناب مہینیاں دے بعد اے ربیع الاول دا مہینہ آیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم 9 ربیع الاول نو اس کائنات اندر تشریف لے آئے نے۔ جدو میرے پیغمبر آئے آ گئے رشتہ دار آ گئے برادری والے فیملی والے آ گئے، آ کے آکھیں انی آمینہ مبارک ہوئے، آمینہ مبارک ہوئے۔ عبد المطلب نو پتا چلے آوے او میرا بیٹا عبداللہ جڑا وفات پا گیا وے، عبداللہ دے کار اندر اللہ نے بیٹا عطا فرمایا ہے۔ انج کر کے عبد المطلب بھی چلدیاں آیا آکے آکھے انی آمینہ دے آ میرا پترا میریاں باواں دے اندر دے دے۔ انج کر کے سونے مصطفیٰ نو اٹھایا وے، نبی پاک دا چہرہ تکیا، عبد المطلب دی اکھاں برس گئیاں نے، آکھے یا آمینہ تیرے پتر دے ہاتھ تے میرے عبداللہ ورگے نے، تیرے پتر دی اکھاں تے میرے عبداللہ ورگیاں نے، تیرے بیٹے دا چہرہ تے میرے عبداللہ ورگا وے۔ سیدہ آمینہ زاروں کے تارو ہی جا رہی آنے، آکھے آمینہ جس عورت دے ہاں بیٹا پیدا ہو جاوے وہ عورت تے بڑی خوش نصیب ہندی ہے، وہ عورت تے بڑے مقدرہ والی ہندی ہے۔ آمینہ تیری آنکھاں کیوں برس گئی آنے، آکھے میں اس وجہ تو رو رہی ہوں، آج سارے آئے نے آکے آکھے آوے آمینہ مبارک ہوئے، آمینہ مبارک ہوئے، میں اس وجہ تو رو رہی ہوں کاش آج عبداللہ زندہ ہندہ، عبداللہ موجود ہندے، عبداللہ آخ دے نہیں آمینہ مبارک ہوئے، نہیں آمینہ مبارک ہوئے، آج خوشیاں دے رنگی وکرے ہندے، آکھے آمینہ غم نہ کر پریشان نہ ہو، میں تیرے پتر نو اپنی عبداللہ تو بھی زیادہ پیار کراگا، عبداللہ تو بھی زیادہ محبت کراگا۔ پھر 7واں دن آیا جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کیکا کیتا گیا ہے، آئے رشتہ دار آئے برادری والے آئے فیملی والے آئے نے، آکے کھانا کھا دا، جدو واپس جان لگے نے آکھے اے عبد المطلب اے جڑا عبداللہ دے کار اندر پتر پیدا ہوئے ہے بھلا دس نے دا نام کی رکھے گئی؟ فرمایا میں دا نام رکھے محمد، بولو بولو صلی اللہ ہو، آکھے نا تے صحیح نہیں،
عبد العزا رکھدا، عبد المنات رکھدا، محمد دا معنی سب سے زیادہ تعریف کیا گیا. پتہ نہیں بڑا ہو کے کیویں بنے گا، ایڈا سونا نا ہے میرے مصطفیٰ دا. اگر کوئی یہودی آکھے محمد، انہوں کہنا پہندہ سب سے زیادہ تعریف کیا گیا. اگر کوئی عیسائی کہے محمد، انہوں کہنا پہندہ سب سے زیادہ. انہاں کہ یہ تے نہیں گل، یہ نہ ٹھیک نہیں، کوئی اور نہ رکھ. فرمایا آؤ تو انہوں دا دیدار کرانا، نالے دیدار کرو، نالے ویکھو اسے چہرے تھی یہ نا پھبدا ہے کہ نہیں پھبدا. محمد دے چاچے تے بابے تے تائے، محمد دا 7 دن دے ہوئے تے آئے، کٹھے ہو کے دعوت تے بندے نے سارے. محمد دے دادا نو کہندے نے سارے، محمد دے دادا نو کہندے نے سارے. جو عبداللہ دی بن نشانی کے آیا ہے کی نام لڑکے دا رکھیا رکھایا. اے دادا نے سنیا تے اگو سنایا، میں ہے اس دا نام محمد رکھایا. محمد دا سنیا تے پہ گئے ککارے، محمد دادا نو کہندے نے سارے. عبدالعزا رکھدا یا عبد المناتی، پھر بھی تا ہوندی کوئی گل باتی. اے ساڈے تے نزدیکی اوکھا جی آ گئے، اے ساڈے تے نزدیکی اوکھا جی آ گئے. ایک ہی نام محمد انوکھا جی آ گئے. اے دادا نے سنیا تے اندر صدائے، محمد اٹھا کے گودی لے آئے. لگے کہن سبنو، لگے کہن سبنو، لگے کہن سبنو لے اکھاں تے چکو، میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو. لگے کہن سبنو لے اکھاں تے چکو، میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو. جنہوں تک تک کے نہیں رج دیا اکھاں، محمد نہ رکھاں تے کی نام رکھاں. آخری بات توجہ، میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ، دیوانیاں پروانیاں توجہ کرنا. وقت گزر دیاں پتا چلے آوے بنو سعد قبیلے دیاں دائیاں آ رہیاں نے مکے دے اندروں بچے لینے واسطے. ہر ماں نے اپنے بچے نو تیار کیتا وے. سیدہ آمینہ نے میرے محبوب پیغمبر علیہ السلام نو تیار کیتا وے. سیدہ آمینہ سوچ دیاں ہون گیاں انج دائیاں آن گیاں، جڑی دائی بھی میرے پتر نو تکے گی رہ نہیں سکے گی، لے کے جائے گی میرے لالو. پھر دائیاں آگیاں مکہ مکرمہ دے اندر. دائی نے دروازے تے دستک دی دیئے، فرمایا ام ایمن دروازہ کھول. دروازہ کھولے آ گیا. دائی نے پوچھیا نہیں آمینہ کار اندر بچہ ہے کہ کوئی نہ؟ فرمایا بچہ تے موجود ہے. آکھیا بچے دا باپ نظر نہیں آ رہا. فرمایا اے دا باپ تے اللہ نو پیارا ہو گیا وے. اس دائی نے آکھیا او بچہ چک کے کی کرنے جدا باپ ہی دنیا تے نہیں رہا، جنہوں چکیاں اجرتاں نہیں ملنیاں، جنہوں چکیاں پیسہ نہیں ملنا. دوسری دائی آئیے، آمینہ بچہ ہے کہ کوئی نہ؟ فرمایا بچہ موجود ہے. آکھیا دا باپ نظر نہیں آ رہا. آکھیا دا والد تے اللہ نو پیارا ہو گیا وے. دائیاں آندیاں گئیاں تے جاندیاں گئیاں، کسے دائی نے بھی میرے مصطفیٰ نو چکنا گوارا نہ کیتا. سیدہ آمینہ دیاں کھاں برس گئیاں نے، زارو کتار روئی جا رہیاں نے. رو کے فرما دیاں نے اے عبداللہ آج تو موجود ہندہ. دائیاں آپس اندر جھگڑا کر دیاں. ایک دائی آخ دی میں عبداللہ دا پتر لے کے جانے، دوسری دائی آخ دی میں عبداللہ دا پتر لے کے جانے. اے عبداللہ میں تنہوں زندگی دے کس موقع تے یاد کرا. آج پرانے زخم تازہ ہو گئے نے. جدو ساریاں دائیاں واپس چلیاں گئیاں، آخر اندر نصیبہ والی حلیمہ سعدی آئی ہے، قسمتہ والی حلیمہ سعدی آئی ہے، پاگاں والی حلیمہ سعدی آئی ہے. انج کر کے دروازے دستک دیتی ہے. حلیمہ سعدی اندر آئیاں نے. آکھیا آمینہ کار اندر بچہ ہے کہ کوئی نہ؟ فرمایا بچہ ہے وے. ذرا اپنے شہزادے دا دیدار تے کرا دے. انج میرے مصطفیٰ نو تکیا وے. حلیمہ سعدیاں نے تکیا تے نظرہ مصطفیٰ دے چہرے تے ٹک گئیاں نے. تے سیدہ آمینہ فرما دی نے حلیمہ کی سوچ دی پئی ہے؟ سوچ دی ہوئے گی لے جاواں یا چھڑ جاواں. حلیمہ سوچ دی ہوئے گی لے جا میرے لال محمد نو لے جا، میں محمد دی ماں دعا ماں کراں گی، اللہ بڑے فضل فرمائے گا. آکھے آمینہ میں ایک گال نہیں سوچ رہی بلکہ میں تے اے سوچ رہی ہاں میں عرب دے بڑے بڑے بچیاں نو چایا، میں بڑے بڑے بچیاں نو کھڑایا، میں بڑے بڑے بچیاں نو سانبیا، میں بڑے بڑے بچیاں نو پالیا. نی آمینہ مبارک ہوئے تیرے لال محمد ورگا میریاں اکھاں نے تکیا. صلی اللہ
تکنا کی تسی سونے رب نے بنایا نہیں. حلیمہ فرما دیا نے میں محبوب نو گودی پایا. جدو واپس لے کے گئی نا تے حارس نے آکھیا حلیمہ جلدی آ, اے تیرا پتر جڑا عبداللہ بھوک نال رو رہے ہے. میں آکھیا میرے وجود وچ تے دودھ ہے کوئی نہ, میں اپنے پتر نو کتھوں پلانا ہے. پھر مینوں خیال آیا تھوڑی دیر دے بعد محبوب رون لگے بھوک دی وجہ تو. میں نبی پاک نو اٹھایا گودی چ لٹایا. نبی پاک دا چہرہ میرے جسم نہ لگیا. اللہ نے بھوکاں بھی دور کر دیتیاں, اللہ نے پیاسا بھی دور کر دیتیاں. اور رب نے انج فضل فرمایا کہ میرے عبداللہ نے بھی سیر ہو کے دودھ پیتا, میرے محمد نے بھی سیر ہو کے دودھ پیتا. کیونکہ میرے مصطفیٰ دا جتھے جتھے پیر ہوتے ہوتے آمینہ مائی دا ہے لال بڑا سوہنا, چانے عبداللہ دا بے مثال بڑا سوہنا. اچھی کہہ دو سبحان اللہ. کوئی گال مکن لگی گال کہہ سبحان اللہ. آمینہ مائی دا ہے لال بڑا سوہنا, چانے عبداللہ دا بے مثال بڑا سوہنا. تو آغا پیشانی یاسین دا سہرا ہے, نشرا سینہ ہے, والفجر دا چہرہ ہے. تو آغا پیشانی یاسین دا سہرا ہے, نشرا سینہ ہے, والفجر دا چہرہ ہے. زلف دا کی پوچھنے, زلف دا کی پوچھنے, وہ ہر وال بڑا سوہنا, چانے عبداللہ دا بے مثال بڑا سوہنا. ویکھ کی سوہنے نو دل پھڑ لے مائیاں نے, شادیاں نو آکھیں رل مل کے دائیاں نے. جیڑا اج آئے, جیڑا اج آئے, وہ تیرے نال بڑا سوہنا. جیکھ کی سوہنے نو دل پھڑ لے مائیاں نے, شادیاں نو آکھیں رل مل کے دائیاں نے. جیڑا اج آئے, جیڑا اج آئے, وہ تیرے نال بڑا سوہنا, چانے عبداللہ دا بے مثال بڑا سوہنا. ربیع الاول دا اے پاک مہینہ سی, آمینہ دی گودی آیا لال نگینہ سی. ربیع الاول دا اے پاک مہینہ سی, آمینہ دی گودی آیا لال نگینہ سی. او دن او مہینہ او سال بڑا سوہنا, او دل او مہینہ او سال بڑا سوہنا, چانے عبداللہ دا بے مثال بڑا سوہنا. آمینہ مائی دا ہے لال بڑا سوہنا, چانے عبداللہ دا بے مثال بڑا سوہنا. اللہ تعالیٰ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دینا محبت کرنے والا بنائے. اللہ ساڑی دنیا بھی سونی بنائے تے آخرت بھی سونی بنائے.